الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ من الحسن صلواتک علیہ وعلی آبائہ ایک پکڑ بھائی فی هذا الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعنا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد فکشفنا عنک غطاءک فبصرک اليوم حدید بآواز بلند صلوات دیکھو ٹھیک کرو بھائی یہ میز درا ایک پاسے چا کرو اگو تے ادھر آگاں چا کر میرے سامنے آگا ہاں اے خدا بندہ بطول دا صدقہ اے مجلس ادا قبول فرما بانی مجلس ہاں عمران عباس گیلانی سید مولا انہاں دی عزت اقبال چ برکت بخشے شاہی مجلس حسین دی ہر کسے دا کام نہیں اس قسم دا طویل اور عظیم مجالس یہ انہیں دا حصہ ہے جہدے اتے حسین دی مہر ہے اور میرے بعد مجلس چلی ویسی میں کوئی ٹائم مل گئے الحمدللہ بڑے بڑے قصیدے باز ذاکر شاندار قصیدے پڑھ گئے میں کوئی قصیدہ نہیں پڑھنا میں نثر چڈیونے علی کیا ہے جہدے اتے اعتراض کوئی نہ کرے غنا دے فتوے نہ لاوے مولی صاحب کتھائیں بیٹھیں تو میں سید دی دعوت ہی مجلس چآبن سارے کو رسول دے سامنے پیش کریں دے ہیں اللہ نے محمد دا خلیفہ کہہ کو بنائے شاباش مرحبا بھائی جزاک اللہ مرحبا بھائی مومنو توارو تصاد آفرین سویر دے بیٹھے اور بیٹھے ہو اتھو ٹور ویسو دنیا چ لگے ویسو اتھ بیٹھے ہو دربار حسین چ بیٹھے ہو میرا دل چاہندے میں آج خیبر دا جملہ پڑھا بچڑے جوائے میرا چیلنجے سنی شیعہ برادری میرا چیلنجے خیبر تو پہلے مسلمانہ کو صبح دی روٹی مل دی آئی تا شام دی نہیں مل دی شام دا اٹا کٹھا کریں دے ہیں تا دھمی کاکھنا ہوندا خیبر و جنگے فتح دے بعد جگدی بال غنیمت
جو رسول اللہ کٹھا کیتے تے ونڈائے او جندے گھر مٹی دا دیوا نہ بلدا او غنی بن گئے نا شابہ پتہ دا لگا کس معیار دے مومنن ہاتھ ٹھر گئے یا علی دی مجلس سے چاہ کے جیڑا یا علی دا نعرہ نہ مارے ارلم تے لکھ دینا دھوتا ہویا حرامی ہے یا علی واہ واہ بانی مجلس آجا بھائی آجا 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 شاباش بیٹھ جا 7 قلعے ہیں خیبر دے نائم اکاز کاموس سلالم مصابتی اور حسن آٹومیٹک دیواراں ارد گرد خندق 38,000 لشکر نبی دا 39 ڈیہیں آخری خندق دی کندھی تک نہ گئے جیلے چلی ماڈی 24 رجب خمیس دا ڈیں چھوٹی پہاڑی تے آ چڑھے آدھر یا رب امددنی آئے اللہ میری مدد کر یا رب انصرنی ان دا کوئی حال نہیں ہر کوئی وطن دے رات لکیرہ مار آئے توجہ ہے اللہ دی آواز آئیے میں جو علی دا آکھیا وطن تے ٹکا وانج اون کچھا ساڈ اگر آنکھیں تا جنہیں لفظ نال محمد سڈے آج میں پڑھا حد شاباش حلال زادے پتہ تا لگا ذاکری دا مول پاون دا ذاکری دی تہذیب دا پہاڑی تے چڑھے محمد علی بطول دے گھر چ بیٹھے کمبر کو حکم دیتس اسپے تاویا میرے گھوڑے کو آج نبھائی سائی اندے اتے زینی سونی جائیں رکھ حقل ماری محمد یا زیغ مل میں ہے مانے یا ناصر النبی یا دافع النوائب یا قوت القوی یا فارق القطائب یا قاتل الغوی یا قاہر العدو یا والی الولی بے جود کا و جلال کا للہ للہ یا علی ادرکمنی امددنی فی سبیل اللہ 1.25 لاکھ دی مدد کرانا لا میں کلہ تھی گیا شاباش ہاں ٹھر گئے تھکیڑا لہ گئے میرا چانا اللہ گواہ ہے علی بہرہ کمبر کو آدھے زین ٹھائی اس کوچ پکڑ اس رکاب علی پیر پائے
دوسری رکاب تک پائے رائے وناستی سین بطول مسلط سونے آہا یہ مجلس نہیں یہ خیبر بن گئے شاباش کوئی پتہ تھا لگا کیا بات ہے بھائی جان ذرا دید رکھنا سید دین چاہے گھوڑے دی گردن تے ہاتھ پھیرس آدھے اد تازیہ نہیں مرے ساں ایڑی دی ٹھوکری لے ساں اگر ددنی دی دال تے محمد دے لفظ مک گئے تول تیڑی زین چاساں گھوڑا دے تو باگتا ہلا آج خیبر پورا پڑھ دے ہیں تواڈے کولو ٹائم ہے بانی آؤ کڈو بیٹھے سٹے سیکٹری تھوڑا جیاں خیبر آج ودھاؤں قبلہ علی زین چاہے محمد وط پڑھے یا زیغ ملمی ہے مانے یا ناصر النبی اے لفظ ہے خیبر دے یا دافع النوائب یا قوت القوی یا فارق القطائب یا قاتل الغوی یا قاہر العدو یا والی الولی بجود کا و جلال کا للہ للہ یا علی ادرکنی امددنی فی سبیل اللہ کمبرہ دے بس کر او علی آ گیا میں وقتی سننا بیٹھا میں وقتی آ بیٹھا جو مجلس دے فہم و ذکا کیا ہے سننا لینا معیار کیا ہے او علی آ گئے پہاڑی تو تیزی ڈال لتھا تکھا ٹردا علی دو ٹر پیا علی آدھے حبیب کبریا پیدل پیا آدھے تو زین تو لائے حبیب کبریا دی تعظیم کر محمد آدھے نبوت دی زبان نال آڈر دینا جی میں زین چ بیٹھے بیٹھا رہے آدھے سردار میں قربان نہ بنیا تو پیدل آویں میں زین چ رہا بیٹھا رہے قبلہ کیوں بیٹھا رہا ماں 64,000 یہودی جوان 77,000 زنان 7 قلعے اور کوٹ ہر دے 10 گیٹ 1,34,000 اون جوان کو دیکھن دا منتظر رے جائیں انگل دی جنبش نال خیبر اڑایا تو آپ لتھوں کہیں کو کیا پتا جلے محمد تیڑی کوچ چاہت پایا او قلعے تے سمجھ ویسے نہ آمن والا آ گیا پتہ تا لگا واہ واہ راضی ہو یا آگو تے پڑھا یا آگو تے ٹرا مجلس تھی گئی ہے میں ٹر دا میں مڑا چان تڑے نالا محمد قریب گیا کوچ چاہت پایا علی لتھا محمد
دے پیر چومے علی بھرا نے ایک دوجے دا ہاتھ پکڑیا ناز دی چال چلدا چلدا خیمہ آفرین اچ گھن گئے سلمان جی سارا ایمان ناشتہ بنا شربت بنا میرے بھرا دا تھکیڑا لائے ہاتھ بدھ کے اٹھی کھڑے اے 39 ڈیں فوج اسلام دے بھاج ونجن دے میں کو زخم میں دل تے میں کو تکلیف سائیں پانی والا پیسا ناشتہ ہی کر گھنسا حال حوالی کر گھنسوں اجازت دے میں خیبر وینا تے ولدہ گال سنو بڑے بھائی گال سنو ملک دا وڈا سنو ڈالا مجمع کوئی شک نہیں پاکستان دا ٹاپ لسٹ مجمع مجلس فضائل دی اپنے مقام تے پہنچ گئی ہے اجن علی تلوار نہیں چاہی میں کوئی علم دی قسمیں ایہو جائے 7 علی کربلا اچ حسین دے نالان جو زینب دی چادر لہ گئی آج پاس تھی میں کروڑ تھی جی واللہ کھا نا پاک نمی چاہندہ 77,000 بدماش دے سامنے سین دی نا نمی چاہندہ چنگا کی تئی میں کو روک دیتے جیدہ نا چامن کی تے روکے او 6 گھنٹے شام بدماش دے سامنے کھڑی رہی ہے تیری غیرت دی میں داد دینا میں سیادہ میں داد دینا تیری 24 گھنٹے کھڑی رہی ہے پیچھے غازی دی سانگ کو سجاد پکڑ کے آدھے اتھا تا اچھا آواز کہیں گناہ میں کڈھن دیندہ 24 گھنٹے تھی گئے دربار اچ کھڑی ہے کتا آدھے کونن تھی گئی ہے مجلس کوئی کسر رہ دیئے تھی گئی ہے مجلس کوئی کسر رہ دیئے نا نمہی چاہندہ تے کو پتہ نہیں جلے قیدہ چھٹن تے واپس ولیے پچھلے اٹھتے ہائی معصوم دی ماں سوار ہولے ہولے آدھیے میری دھی دی قبر تی جلسو ہائے اللہ مان ماتم کر میں واللہ دا میری دھی دی قبر تی جلسو اے جا مجلسہ ہر جا سال چنت نہیں تھی نا میری دھی دی قبر تی جلسو بی بی آدھی سجاد ان دی دھی دی قبر دو مہارا والا اجان اٹھ گوڑا لایا ہن جو رباب لہ پئیے کی میں آکھا جھڑیے
हौले हौले धी दी कबर चुमक आदि मासूमा असा बल्ले बंदे आए हौले हौले आवाज आए जले मेरे प्यू दी कबर ते बनो ओको आखाए जड़ी सीने ते समझी आई शाम रोल मोइए बस बस अगू औख